بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو تے بیلیو، اج آپاں بہت لما سفر کر کے اڈا مکدی تے پہنچے۔ اڈا مکدی چولستان دا اک علاقہ۔ ایتھے میرے ویر، سوہنے ویر متر رہندے نیں، اکبر کمبوہ ولاگر صاحب۔ ایہہ گائیڈر وی نیں۔ ایہہ پنجابی بڑی پیاری بولدے نیں۔ جیہڑے سکھ بھرا آؤندے نیں نا چڑھدے پنجاب توں، ایہہ اوہناں نوں تقریباً جنا وی وزٹ وغیرہ کراؤندے نیں، تاریخ ساری ایہہ جاندے نیں اوہدے بارے چ۔ تے اکبر بھائی، اسیں تہاڈے کول آئے آں، تہاڈی بڑی مہربانی، تسیں سانوں ٹائم دتا۔ اکبر بھائی، اوہ کڈے چنگے دن سی کہ جدوں ٹیشن دے اتے چڑھاؤن جاندے سی آپاں اپنے رشتے داراں نوں ٹرین تے، تے اکھاں چوں آنسو آ جاندے سی۔ آنسواں نال ہی اوہ ساتھوں الوداع ہوندے سی تے اسیں الوداع کر کے آنسواں نال آ جاندے سی۔ ہن تے آنسو جیہڑے قبرستان چ بہت وی، اوتھے وی گھٹ دیکھن نوں ملدے، اوتھے وی ہسن دیاں آوازاں آؤندیاں نیں، دفنا کے تے اسیں ہس رہے آں۔ کی وجہ کی اے؟ بھل کیوں گئے اسیں؟ شاہ صاحب، ایہدی تے اک گل ایہہ ہیگی کہ اسیں اپنا پچھا بھل گئے آں۔ اوہدی وجہ ایہہ کہ سب توں میں تے ایہہ سمجھدا کہ جیہڑی ساڈی تعلیم آ، ایہہ سانوں صحیح نہیں دتی گئی نا۔ ہاں جی۔ باقی شروع توں مطلب ایہہ کہ جدوں دا ساڈا پاکستان بنیا تے اسیں نا گوریاں ول نوں نسن ڈئے آں اسیں۔ بالکل۔ مغرب ول نوں ٹر پئے آں۔ اسیں گورے، گورے، اسیں جی، اسیں یورپ جانا جی، اسیں ایداں کرنا جی، اوہ کرنا جی۔ اسیں اپنے آپ نوں اوہناں وانگوں اپڈیٹ کردے آں، حالانکہ ساڈا کلچر اوہناں نالوں کئی حصے چنگا سی۔ ہاں جی۔ حیا، شرم، ہر چیز ساڈے چ بہتا سی۔ جنا چر ساڈے چ حیا، شرم، ایہہ ساریاں چیزاں موجود رہیاں نیں تے سانوں اک دوسرے دی یاد وی رہندی سی، ہر چیزاں رہندیاں سی۔ اچھا اکبر بھائی، ایہہ جیویں تسیں دیکھیا نا کہ اپنے چ اکثر دیکھیا، سیانے کہندے نیں، تہاڈے تے ہمیشہ وار جیہڑا نا اوہ اپنا ہی کردا، دوسرے the power نہیں ہوندی۔ ٹھیک آ، دوسرا کداں کر سکدا؟ اپنے نے اٹھ کے وار کرنا ہوندا۔ تے پنجابی نوں اسیں بھلدے جاندے آں، پنجابی اپنی ماں بولی زبان آ، تے کیوں ایہنوں بھل گئے؟ ایہدے تے کی تہاڈے وچار نیں؟ اوہدی سب توں وڈی وجہ تے ایہہ کہ سانوں جنے وی ساڈے، مطلب اے کہ پاکستان بنن توں پہلے جنیاں وی ساڈیاں زباناں سی، مطلب سانوں تعلیم جیہڑی مڈھلی تعلیم سی، ساڈی بچپن توں شروع تک تعلیم جیہڑی سی، سانوں اوہ مادری زبان چ ہونی چاہیدی سی۔ ہاں جی، ہاں جی۔ مادری زبان چ تعلیم نہ دین دی وجہ توں اسیں اپنی ماں بولی بھل گئے۔ چاہے ایتھے ساڈے پاکستان دے اندر جنے وی کلچر نیں، سندھی کلچر اے، پختون اے یا پنجابی اے، کشمیری اے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہور وی بلتی کلچر آ۔ ہاں جی۔ ایہہ سانوں چاہیدا کہ ہر علاقے دی زبان دے وچ اوہ تعلیم دتی جاوے۔ جیہڑیاں قوماں اپنی زبان، ماں بولی نوں بھل جاندیاں نیں، اوہ کدی وی ترقی نہیں کر سکدیاں۔ ترقی دا راز جیہڑا نا سب توں زیادہ اوہ ماں بولی دے وچ موجود اے۔ بالکل۔ ایسے طریقے دیکھ لو کہ ساڈے چڑھدے پنجاب دے وچ اج وی بابو رجب علی نوں یونیورسٹیاں چ پڑھایا جاندا اے۔ بے شک۔ اوہ بابو رجب علی جیہنوں اسیں بھل گئے آں، حالانکہ بابو رجب علی نوں پنجاب دا دوسرا وارث شاہ بولیا جاندا سی۔ اج وی اوتھے چڑھدے پنجاب دے اندر پرائمری توں لگ کے یونیورسٹی تک بابو رجب علی نوں پڑھایا جاندا اے۔ تے اسیں کیوں اپنے علامہ اقبال، شیخ سعدی، اوہناں نوں بھل گئے آں، اسیں نہیں پڑھاندے؟ اوس توں ہٹ کے اسیں وارث شاہ نوں نہیں پڑھاندے، اسیں بابا فرید نوں نہیں پڑھاندے، اسیں گرو نانک نوں نہیں پڑھاندے، اسیں خواجہ غلام فرید سرکار، کوٹ مٹھن والی سرکار نوں نہیں پڑھاندے۔ ایسے طریقے اگر اسیں، مطلب اے کہ صوفیا کرام اور جیہڑے وی، مطلب اے کہ ساڈے پچھلے، مطلب اے کہ شاعر فقیر گزرے نیں، اگر اوہناں دے کلام توں اسیں، مطلب اے کہ استفادہ حاصل کراں گے تے میرا خیال اے کہ اسیں، مطلب اے کہ کدی وی غلط راہ تے نہیں جا سکدے۔ بالکل، بالکل اکبر بھائی، اکبر کمبوہ صاحب نے پنجابی زبان تے بڑے اچھے وچار دتے۔ اکبر بھائی، معاشرے دے وچ نا اکثر لوک جیہڑے ہوندے نا، اوہناں دی ڈیوٹی لگی ہوندی کہ دوسرے بندے جیہڑے نا، اوہناں نوں خوش دیکھ کے صرف اوہناں نے پریشان ہونا تے سڑنا کہ ایہہ خوش کیوں آ۔ تے ایہہ جیہڑا ساڑ آ، ایہنوں نہیں ختم کرنا چاہیدا سانوں اک دوجے توں؟ ایہدی سب توں وڈی وجہ تے ایہہ کہ سب توں دیکھو، اج کل دے دور دے اندر ساڈے خونی رشتیاں دے اندر محبت نہیں رہی۔ بالکل جی۔ سب توں پہلے تے ساڈے بھین بھائیاں دے درمیان، خونی رشتیاں دے اندر محبت ہونی چاہیدی۔ اوہدی جداں آ دیکھ لو، ساڈے پنجابی کلچر چ وی آ کہ جی دھیاں نوں جائیداد نہیں دینی۔ صحیح اے۔ پتاں نوں دینی آ، دھیاں نوں جائیداد نہیں دینی۔ جدوں مطلب اے کہ اسیں اپنی خونی رشتیاں چوں، گھر دے وچوں ہی اسیں محبت ختم کر دیاں گے، اسیں مکے حسد بغض رکھاں گے، تے فیر جدوں اسیں باہر معاشرے چ وی نکلاں گے تے اسیں فیر اوہو جیہے پیغام لے کے اگے نکلاں گے۔ اس وجہ توں ایہہ چیزاں ساڈے اندر جیہڑا نا زیادہ ہو۔ بالکل، بالکل اکبر کمبوہ صاحب، میرے کہن ایہہ آ کہ اس توں بہتر نہیں کہ آپاں کلے ہی کھڑے رہیے، کہ اوہ سجناں متراں چ جان توں بہتر آ کہ جیہڑے ساڈے نفس نوں ہی کچل دین۔ تے آپاں اڈا مکدی تے اسیں آئے آں تہاڈے کول، ایہہ اڈا مکدی ایہنوں کیوں کہندے آ؟ ایہہ دیکھو جی، ایہہ بڑی پہلے دی، بلکہ اینی وی پرانی نہیں گل ہیگی کہ ایہہ مطلب اے کہ ایہہ دبئی والے شہزادے ایتھے آندے سی تے اوہناں نے ایہہ آ پکی سڑک بنوائی سی یزمان شہر توں۔ اچھا۔ اوہ ایتھے آ کے مک جاندی سی۔ اس وجہ توں ایہنوں اڈا مکدی کہندے، کوئی ایڈا وڈا ایہدا اتہاس نہیں ہیگا۔ اچھا جی، اچھا جی۔ اچھا سجنو تے مترو تے بیلیو، تسیں دیکھدے پئے او ڈاکٹر افتخار حسین آفیشل۔ ایہنوں لائک we کرو، سبسکرائب وی کرو تے انشاءاللہ اگلے ولاگ تے ملدے آں آپاں۔